تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول الصلاۃ والسلام علیک یا سیدی وعلی آلک وصحبک یا سیدی اللہ۔ محترم و مکرم صوفی باصفا محترم قبلہ صوفی محمد نواز صاحب اور مشائخ عظام میں سے قبلہ حضرت علامہ مولانا قاری محمد جاوید صاحب اور محترم سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم سامعین، بیان علامہ صاحب نے بڑا دبنگ بیان فرمایا ہے تے بڑا جی نو لگا ہے۔ حقیقت گل ہر گل دل دے وچ بیٹھ دی گئی ہے اور ذہن دل دماغ ضمیر انہوں پسند کردہ گیا ہے۔ ساڑی دعا ہے کہ مولا کریم علامہ صاحب دے علم اور عمل دے اندر اضافہ فرمائے۔ محترم سامعین، میں ٹائم تھوڑے کو زیادہ نہیں لینا، میں ویکھ رہی ہوں کہ ٹائم قریب ہے اور اس عرس پاک دا آخری بیان ہے۔ مولا کریم اس عرس پاک دے والے بزرگاں دا صدقہ اور حضور محدث اعظم رحمت اللہ تعالی علیہ دی نظر دا صدقہ ساڈے تے کرم نوازی فرماوے۔ محترم سامعین، میں جس موضوع دے وچ دو چار گلاں کرنیاں نے وہ موضوع ہے حضرت علامہ مولانا محدث اعظم پاکستان مفتی سردار احمد صاحب رحمت اللہ تعالی علیہ دیاں کچھ گلاں دا تذکرہ کران گے۔ توجہ نال بیٹھنا ہے اور میری اکھ وچ اکھ پا کے گل سمجھنی ہے۔ گل اے کران گے کہ رب دے ولی دی نگاہ دی تاثیر کتنی ہے۔ توجہ نہیں فرمائی میرا خیال گنج بول سبحان اللہ۔ بیٹھے گا تو میرے کو گل ہونی میں گل نہیں ہوندی۔ رب دے ولی دی نگاہ دا اثر تاں کر کے تو اللہ رب العزت نے قرآن کریم وچ فرمایا ہے نا، انما یخش اللہ من عبادہ العلماء۔ علامہ صاحب جس تفسیر دا تشریح فرما رہے سن، حضرت مولا کریم نے فرمایا ہے انما یخش اللہ من عبادہ العلماء۔ اللہ فرماندا ہے میں رب تو سب تو زیادہ جڑے ڈرن والے لوگ نے وہ علماء کرام نے۔ علماء کرام ہی میں رب دا ڈر اپنے دلاں دے وچ رکھدے نے، اور پھر جدوں ڈر رب دا ہی آ جاندا ہے نا تے انسان بالکل دنیا دے وچ رہن والی ہر چیز تو ہی بے نیاز ہو جاندا ہے۔ بس او دے دل وچ ڈر صرف رب دا ہوندا ہے تے پھر جدوں جتھے نگاہ اٹھاندا ہے، نگاہ اٹھاندے ساری رب دا ولی بنا چڑھدا ہے۔ او دی نگاہ دے وچ چونکہ دین محمدی وسدا ہے اور او دا ایک مشن ہوندا ہے کہ ہر قدم تے جتھے تک نگاہ جاندی ہے رب دے نبی دے دین دی تبلیغ اتھے تک پہنچا چھڑنی ہوندی۔ اور حضور محدث اعظم رحمت اللہ تعالی علیہ جس دے عرس مبارک دا تذکرہ ہے، چونکہ میں یہی تذکرہ محدث اعظم دے موضوع تے گلاں کرنیاں سن۔ حضرت او محدث اعظم جنہ تے نگاہ پئی اعلیٰ حضرت فاضل بریلوی دی، جنہ نے نگاہ پائی اور نگاہ پا کے ایک عالم دین بنا چھڑیا ہے، اور پھر او عالم دین ایویں نہیں بلکہ صوفی باصفا بزرگ
تصوف دا کیا عالم سی آپ دا، اور ایک عالم نہیں بنایا جی میں ظاہرن عالم بنایا ہے اوے دل دا بھی عالم بنا چھڑیا ہے آپ نے، سبحان اللہ، اوے دل دا عالم بنا چھڑیا ہے آپ نے۔ حضور محدث اعظم رحمت اللہ تعالی علیہ جدوں عالم دین بن کے آئے آپ دی ڈپٹی لگی کہ جناب جی آپ جائیں تسی جاؤ لیل پور دے اندر اتھے جا کے جناب جی ڈیرا لگاؤ، آپ نے اتھے آئے ڈیرا لگایا تے ڈیرا لاون دئی کمال سی، ارد ارد گرد باطل جتنا سی نا تڑپ اٹھے آئے۔ آپ دی ہسٹری میں پڑھ کے دیکھو کہ کیا عالم سی جناب، ایک شیر خدا دا درمیانی سی تے ارد گرد باطل گھومدا سی آپ دے اس لیل پور دے اندر۔ ہسٹری پڑھ کے دیکھو اس لیل پور دے اندر ارد گرد باطل سی، کلہا شیر خدا دا سی درمیان دے وچ۔ دھوبی گاڑ دے اندر جلسہ جناب جی کرایا گیا، دیوبندیاں نے کرایا، دھوبی گاڑ دے اندر جلسہ مقرر کرایا گیا، جلسہ کراؤن والا دیوبندیاں دا مولوی عالم دین عبد المجید سی تے جناب ایک شیر خدا دا آپ دی بارگاہ دی لوگ کہ حضور اسی دے تھوڑے ہاں، انہاں دا قافلہ ہی زیادہ لگتے، ساڑی بھولی بھالی نوجوان جناب جماعت اہل سنت جڑے نوجوان نے انہاں دے نال چل رہے ہیں، تو دھوبی گاڑ اندر جناب جی انہاں دا جلسہ ہے تے انہاں تھوڑے ہیں جناب جی تقریراں دا رد بھی کرنا ہے، مسئلہ کہ اہل سنت دا رد بھی کرنا ہے۔ آپ نے فرمایا گھبرانا نہیں، ساڈا کوئی نہ ہوئے، رب تے ساڈے نال ہے نا، ساڈا کوئی نہ ہوئے، اوے رب تے ساڈے نال ہے، رب دے رب کعبہ دی قسم ہے۔ یہ جلسہ قریب ہون دا ٹائم آیا ہے، آپ بیٹھے اپنی مسجد دے اندر سن، رب نے بادل اکٹھے کی دے، انہاں بادلاں دے وچ اولا برسایا ہے، ادھروں آندھی نو جاری جا فرمایا ہے، اور ٹینٹ بھی اڑ گئے، سٹیجاں بھی اڑ گئیاں، آپ بیٹھے اپنی مجلس دے اندر سن جناب جی مسجد دے اندر، بس صرف نگاہ کی دیے رب دی بارگاہ دے وچ باطل اڑدا نظر آیا ہے۔ رب دے ولی سلطان دے سلطان بہو نے ایک گل لکھی، توجہ ہوئے تو سناواں، صرف تھوڑا جہا چسکا تینوں پاندا جاواں، میرے میں مطالعہ کر رہا سا نظراں دے وچوں گزرے، توجہ ہے سلطان دے سلطان سلطان العارفین فرماندے نے ایک دم سجانی اوے ساڈا لکھ دم ویری، ایک دم سجانی اوے ساڈا لکھ دم ویری، اساں ایک دے مارے مردے، ایک دم پیچھے اوے اساں جنم گوایا اتے چور بنے در در دے، قدر کی جانن جڑے مارم نہیں سر دے، او کیوں دھکے او یارا کھامن باہو، او کیوں دھکے سچے دردے، آپ جو سچے درد طالب سن نا، آپ گھبرائے نہیں، آپ نے فرمایا کی ہویا جے باطل ارد گرد ہے تو پھر کیے ساڑھے نال تو ساڑھا رب ہے نا، توجہ نہیں فرمائیا۔ میں کرامات محدث اعظم دے اندر ایک گل پڑھ رہا سا، ڈاکٹر محمد اسلم دی،
اس وقت جڑے مقیم نے سید پورا پنڈی دے اندر انہوں نے گل لکھی تے انہوں نے کیا کہ جناب ایک گل میرے نال ہی گزری اپنا بیتا واقعہ سنا رہے ہیں. توجہ نال بول سبحان اللہ. توجہ گل کی گل سنی رب دے ولی دی. محمد اسلم صاحب کہندے نے جناب میں پیار ہو گیا سی مینوں محدث اعظم صاحب نال پیار ہو گیا سی. توجہ میرے وال تے میرا جی کردا سی جس ٹائم آپ نماز پڑھ کے باہر نکل دے سن تے میں آپ دی جڑے خصہ مبارک سی نا آپ خصہ مبارک پاندے سن. بزرگان دین علماء کرام دا ایک طریقہ کار آ رہی ہے وہ یہی نظام جناب جی آپ خصہ مبارک پاندے سن تے انہیں کہا جناب جی ہر نماز تو بعد میرا جی کردا سی میں حضرت محدث اعظم صاحب دا جڑا خصہ مبارک ہے نا یہ خود ہی صاف کیتا کراں گا تے میں کردا رہیا اس نو اپنی ڈپٹی بھی سنبھال لئی. ڈاکٹر محمد اسلم صاحب کہندے نے انہوں اپنی ڈپٹی سنبھال لئی. ایک دن ایسا ہویا بادل چھائے ہوئے سن حضرت نماز پڑھ رہے سن تے باہر بارش آ گئی. جوں بارش آئی نا تے جڑا خصہ مبارک سی او تے بارش دے نال بھیگ گیا تے تھوڑی تھوڑی جناب جی مٹی بھی اتے پئی ہے. ہن آپ نماز پڑھ کے جدوں باہر نکلے نا تے میرے کول ہور کچھ کوئی نہیں سی جیب دے اندر ایک چھوٹا جہا رومال سی میں وہ رومال کڈیا ہے تے اپنے رومال دے نال جناب دا خصہ مبارک صاف کرنا شروع کر دیتا ہے. میں خصہ صاف کیتا ہے صاف کر کے تے تبرکن مینوں جو آپ دے نال محبت سی تبرکن جناب جی وہ رومال اپنی جیب وچ پایا ہے تے انہوں دھویا نہیں کہ یار جڑے رب دے ولی دے جتی دے نال جڑی مٹی لگی ہے نا چلو وہ مٹی میرے رومال دے نال لگ گئی ہے بس انہوں ہی اپنی شفا ہی سمجھا اپنی جیب وچ رکھ لئی اور رومال جیب وچ رکھیا تے کہندے نے مینوں ہر وقت ذہن تے سوچ آندی سی ہر وقت ذہن تے سوچ آندی سی بھئی یار وہ جنوں محدث اعظم صاحب نے جنوں انہاں نوں جہدے نال پیار ہے محدث اعظم صاحب ایڈے سونے نے تے ایڈے پیارے نے تے جہدے نال اے پیار رکھدے نے مدینے دے تاجدار نال او کیڑا سونا ہوئے گا. کہندے نے ذہن وچ خیال آیا تے خیال آندیاں ساری بس محبت دے وچ غرق ہو گیا. ہر وقت اکھاں دے وچوں آنسو گردے سن بھئی یار کاش کہ جہدے نال اے پیار کردن کدی مینوں بھی اودی زیارت ہو جاوے مینوں بھی اودی زیارت ہو جاوے جہدے نال اے پیار کردے نے. ڈاکٹر محمد اسلم صاحب کہندے نے بس اس دل دے وچ خیال جو بیٹھا ہے نا ہر وقت سوچ بیٹھ دی سی. ایک رات دے ٹائم نا نماز عشاء تو بعد میں جناب جی کھڑا ہو گیا وہی رومال کڈیا ہے جہدے نال محدث اعظم صاحب دی جتی دی جناب جی مٹی نال لگی ہوئی سی وہی رومال اٹھایا ہے سر تے بنیا ہے تے کھڑا ہو گیا. دل تہیہ کیتا ہے جب تک حضور دی زیارت نہیں ہوئے گی بیٹھا گا نہیں بس یہی دلی خیال رکھیا ہے. سر تے اور رومال بنے ہوئے ہے اکھاں بند نے تے درود پاک دے جناب جی ورد کر رہے نے. آپ کہندے نے جناب جی میں درود پاک پڑھ رہا سا پڑھدا مینوں نہیں پتہ چلیا کہ مینوں نیند کس ٹائم آئی اور پھر تھلے گریا کس ٹائم مینوں جاگ نہیں آئی اس ٹائم. آپ کہندے نے کہ مینوں نیند جو ہوئی تے میں گریا تھلے تے کی ویکھدا وا آقا دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے حضور تشریف لے آئے نے اور کہندے نے کہ میں حضور تشریف لے آئے تے میں ویکھیا حضور دے ارد گرد حضور دے یاروی نے تے نالے حضرت داتا علی حجویروی بھی تشریف فرما نے حضور بابا فرید بھی تشریف فرما نے رب دے ولی تشریف فرما نے حضور دے نال تے کہندے نے میں حضور دی زیارت بھی کر رہا سا تے دل وچ خیال آ رہا سی سارے تے آئے بیٹھے نے تے حضور محدث اعظم صاحب تے نظر نہیں آندے. کہندے نے بس یہ خیال کر رہا سا تے حضور دی زیارت بھی کر رہا سا ایویں تھوڑی دیر گزری انج لگدا سی جویں داتا علی حجویری دے دربار کول جویں کوئی چیز نکلدی ہے نا تے ایویں بندہ کوئی باہروں گیٹ تو نکلیا تے سیدھا رخ کیتی آندا ہے مدینے وال. وہ خواب دا عالم سی تے روح ویکھ رہی سی کیونکہ خواب دے عالم دی تے روح پھر فاصلے نو نہیں ویکھدی نظر اٹھاندی تے پہنچ جاندی.
کہندے نے جناب جی میں ویکھیا ہے وہ شخص دوروں پہ آندا ہے تے حضور بھی تشریف فرما رہے تے حضور بھی میں نظر کر کے ویکھ رہے ہیں اس شخص وال جدوں وہ قریب آیا ہے سر تے جناب جی رومال جناب تے اونچی ٹوپی جناب جی آپ نے سیپا والی پئی ہوئی سی جدوں قریب آئے نا تے میں ویکھیا ہے تے حضور سرکار محدث اعظم سن محدث اعظم سن آپ کہندے نے حضور تسی بھی تھے آپ نے فرمایا او یار تو ساڈے نال پیار کردا سے تے سیاں دی مثال ہوندے یار دا یار بھی یار ہوندا ہے سبحان اللہ اوے تو ساڈے نال محبت کیتی ہے تو روندا سے میرے جی نے کیا ہے چل ہور کچھ نہ صحیح انہوں اودی بھی زیارت کرا دیئے جیدی خاطر اسی رول دے پھر دیا جیدی خاطر اسی رول دے پھر دیا چلو اودی تے انہوں زیارت کرا چھڑیے میں تاں کر کے تو او جڑی رومال نال صاف کی تھی نا جتی میں رب تو دعا منگی مولا مہربانی فرما اے ساڈے نال پیار کرتا ہے حضور دی وجہ تو انہوں آقا دو عالم دی زیارت تے کرا رب نے دعا قبول فرمائی تے انہوں زیارت کرا چھڑی رسول اللہ سونے رب دے ولی جتھے نکاح اٹھا تا کر کے تا اولیاء اللہ اور علماء کرام لکھ گئے ہیں رب دا ولی بیٹھا زمین دے ہوئے نگاہ اٹھاوے تے عرش تے پہنچ دیئے توجہ نہیں فرمائی سمجھ نہیں آندی ذرا گج کے بول سبحان اللہ علامہ صاحب سانو تو بیان تو خاموش ہو کے سن داری لیکن میں نو چس نہیں آندی اس طرح توجہ نہ بول سبحان اللہ سبحان اللہ اعظم رحمت اللہ تعالی علیہ جی آج تذکرہ ہو رہی ہے چونکہ آپ دا عرص مبارک ہے تے میں آپ دی ایک ہور گل تینوں سناواں چونکہ ٹائم بالکل ہی مختصر ہے تے میں ہی مختصر کردا جا رہی ہاں مولانا فیض احمد قادری آپ جناب جی پیپل کلونی اے بلاک فیصل آباد دے اندر قادری مسجد دے خطیب سن اور لیل پور دے اندر اے بلاک پیپلز کلونی قادری مسجد آپ خطیب سن مولانا فیض احمد قادری صاحب آپ فرماندے نے بھئی یار میں نو نا ایک دفعہ جی اٹھے آئے بھئی یار جس محدث اعظم دے تذکرے تے ڈن کے دنیا تے پہ وجدے نے وہ ساڑھے قریب پی آئے چلو اسی زیارت کر لئیے کمال وہ بھی علماء کرام ہوندے سن چل پہ زیارت واسطے انہوں نے زیارت کی تھی کہ حضور محدث اعظم رحمت اللہ تعالی علیہ فرما رہے ہیں فیض احمد قادری صاحب کیوں نہ ہوئے یار تو اس طرح کر رب دا دین پڑھا رب دے دین تو ود کے کوئی چیز کوئی نہیں دنیا دے میری گل نہیں سمجھ آئی میرا رب دے دین تو ود کے کوئی شے نہیں تے آپ نے حدیث سنائی آپ نے فرمایا فیض احمد قادری صاحب گل سنو حدیث پاک ہے نا آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اور جڑا اثر دے ٹائم حضور دی بارگاہ دے صحابی آیا تے انہیں آ کے جناب جی عرض کی دی یا رسول اللہ میں نے کہ ایسا عمل دسو کہ میں کراں تے میرا آخرت واسطے اچھا ہوئے حضور نے اے نہیں فرمایا کہ تو جا فیکٹریاں بنا تو جا زمیندارے بنا تو جا کوئی تجارت کام کر تاجر کر تو جاتے کو جناب جی پیسہ کمانا حضور نے فرمایا تیرے واسطے اچھا عمل تیری زندگی دا ہی ہے تو جا تے دین سکھن تے سکھاون دے مشغول ہو جا جو صحابی گیا تے دین سکھن تے سکھاون دے مشغول ہویا انہوں موت آئی تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہی وفات تو بعد اپنے صحابہ نو فرما رہے سن اے میرے صحابہ سنو او صحابی جڑا دین سکھن تے سکھاون دے مشغول ہویا سی تے رب نے انہوں موت عطا کی تھی تے وفات پا گیا فرمایا صحابہ سنو میں انہوں جنت الفردوس دے اعلیٰ مقام تے ویکھ لیا فرمایا فیض احمد قادری صاحب جے سب تو اعلیٰ کم کوئی ہور ہوندا نا تے نبی اودی تبلیغ فرما دے لہذا تو ہی کر تو جا دین پڑھا تے فیض احمد قادری صاحب فرماندے نے حضور میرے کو تے اس دا پاپ ایسا ہی کوئی نہیں میں کتوں اپنا مدرسہ بناواں گا تے کی کراں گا پیسے ہی کوئی نہیں میرے کو اتنا خرچ ہی کوئی نہیں حضور میں مسجد کی سے اور دیے خطیب بیٹھا بس اتنے تبلیغ کر رہی ہوں
آپ نے فرمایا جا جا تو چھٹی کر، رب تینوں مدرسہ دے دے گا، رب تے بھروسہ نہیں کرتا تو جا۔ آپ فرماندے نے بس محدث اعظم صاحب دی میں گل سن کے نا تے واپس ٹور پیاں اپنے تھل دے علاقہ فتح پور دے آپ رہن والے سن علاقے دے ٹور پیاں۔ آپ نے فرمایا میں اپنے علاقے چ پہنچا ہاں، شام ہوئی ہے، ایک آدمی آ کے کہندا ہے علامہ صاحب مہربانی فرماؤ، او میری زمین پئی ہے، تسی دین دا مدرسہ بناؤ تے دین پڑھاؤ۔ اتھے آپ نے مدرسہ قائم کیتا جس دا نام رکھیا دارالعلوم حسنیہ رضویہ فتح پور دے اندر۔ اج بھی وہ مدرسہ قائم ہے۔ وہ سونیا رب دے ولی دی نگاہ دی کرامت ہے، آیا ملن سی آپ نے نکاح فرمائیے، مدرسہ ہی ملی ہے، مدرسے دے نال شان بھی ملی ہے۔ سبحان اللہ۔ او یار رب دے ولی مفتی محمد امین رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھی ایک گل محدث اعظم صاحب دے تذکرے دے نال۔ مفتی محمد امین صاحب آپ علاقے دے وچ رہے، میں اپنی بیتی گل سنا رہا ہوں۔ میں آیا سن 16 دے وچ فیصل آباد دے اندر تے دل وچ خیال ہویا ہے رب دے ولی جو ہر جگہ تے ہوندے تے ہر جگہ تے ایک نہ ایک کتب بھی ضرور ہوندا ہے۔ میں رب دی بات قسمیہ طور تے تینوں کہہ رہا، قسمیہ طور دی گل ہے۔ رب دی بارگاہ دعا کی تھی، مولا مہربانی فرما جیڑا فیصل آباد دا کتب ہے نا مینوں دی زیارت کرا دے۔ اثر دا ٹائم سی دعا منگی، مغرب تو بعد پھر دعا منگی، عشاء تو بعد پھر دعا منگی۔ میں قسمیہ طور تے کہہ رہا رات نو ستا ہویا سا تے خواب دے اندر مفتی امین صاحب دی زیارت ہوئی۔ میں زندگی چ نہیں سی ویکھیا، پہلی دفعہ فیصل آباد دے اندر آیا، مفتی امین صاحب دی زیارت ہوئی تے صبح اٹھیا میں کہ بس یار جب رب دی بارگاہ جی دعا کی سی نا میرا دل تسلیم کردہ پہ کتب یہی ہونا، میں جا کے زیارت کرا تے اٹھیا، صبح دی نماز پڑھی تے صبح دی نماز تو بعد سورج نکلنا والا سی تے چل پیا سیدھا آپ دے مدرسے جو گیا۔ مسجد دے وچوں ہی دروازہ گزردا سی، اس دروازے دے وچ گزر کے تے آپ تشریف فرما سن، اتھے آپ دے نال ملاقات ہوئی، مولانا سعید احمد حسن صاحب دی تشریف فرما سن، انہاں دی زیارت ہوئی، کافی ٹائم اتھے گزریا۔ او مفتی امین صاحب آپ نے لکھی ہے ایک کتاب دے اندر، آپ فرمانے تذکرہ ہے محدث اعظم اندر، آپ فرمانے نے کہ یار ایک چودھری غلام رسول گڑھی شہو دے زمیندار سن تے میں انہاں نو جاندا، وہ بڑی محبت کردے سن میرے نال بھی تے جناب جی حضور محدث اعظم رحمت اللہ تعالی علیہ دے نال انتہا درجے میں محبت کردے سن تے عقیدت مند سن، مرید نہیں سن آپ دے۔ وہ جدو جان لگے نا تے حضور محدث اعظم صاحب رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے وچ آئے تے اس وقت دے لوگ ہوندے سن جدو کوئی سفر کردے سن تے پہلے رب دے ولی دی بارگاہ دے وچ آنا یا کسی عالم دے کول آنا کہ بھی دعا کرانی کہ حضور دعا فرماؤ، میں سفر تے چلیا عالم دین دے کول ہو کے تے پھر جاندے سن۔ ہن تے دور ایسا آ گیا کہ لوگ عالم دین کول جناب جی قریب ہی نہیں گزرتے، پہلے تو ہر کام جدو کرم واسطے جاندے سن پہلے عالم دین دے کول دعا کرا کے جاندے سن۔ اور کئی بزرگاں نے لکھا ہے کہ صبح دے ٹائم پہلے عالم دین دی زیارت کرنی، پھر اپنی دنیا دے کام کاج کرن واسطے لوگ جاندے سن، رب برکت عطا فرما دینا سی۔ سبحان اللہ۔ وہ آئے جناب جی عمرے تے چلے سن حج واسطے، آئے تے حضور محدث اعظم رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے کہ حضور دعا فرمائیو تے میں چلیا حج واسطے۔ آپ نے دعا فرمائی، دعا فرما کے جدو الوداع کرن لگے نا تے آپ نے فرمایا جامی جیڑا باب جبریل دروازہ ہے نا اس باب جبریل دروازے دے سجی سیڈ تے ایک تینوں بزرگ ملے گا، اس بزرگ دی سلام علیکی کر کے دعا سلام ضروری کری تے دعا لاویں اس بزرگ تو۔ آپ نے فرمایا ٹھیک ہے جاواں گا۔ اودے ہن ذہن چ بھی بزرگ اتھے دا رہن والا ہے، آپ گئے باب جبریل دے ارد گرد دیکھتے رہے، کوئی بزرگ نہ ملیا، کافی دن گزر گئے تھے، قریب سی کہ آپ جناب جی واپس آ جانے، دن ختم ہونے والے سن تے ہن بڑے پریشان سن کہ جناب جی وہ بزرگ تے نہیں ویکھیا، بار بار آندے مغرب دا ٹائم سی تے صرف رات ایک رہ گئے سی اتھے گزارن دی، رات صرف ایک رہے سی جناب جی قریب ہے دور نال جا کے ویکھدے نے کہ ایک بزرگ بیٹھا ہے
سر تے جناب جی اس طرح رومال لپیٹا ہے اتا یاد دی حالت اس طرح کر کے بیٹھے نے تے دل وچ خیال ہے غلام رسول چودھری غلام رسول کہندا ہے کہ بس میں نو تسلی ہو گئی کہ اج بزرگ دی زیارت ضرور ہو گئی جس بزرگ دا محدث اعظم صاحب نے فرمایا سی اس بزرگ دی زیارت ہو گئی. آپ فرماندے نے میں قریب آیا جدو قریب آ کے تے اگے ہو مڑ کے تے سامنے بیٹھن لگا نا تے انہاں جناب جی ایویں منہ چکیا ہوتا تے نظر کیتی ہے میں کی ویکھیا کہ محدث اعظم سرکار سن اوتھے محدث اعظم سرکار سن. آپ فرماندے نے بس میرے پیروں تھلے زمین نکل گئی بے ہوش ہو کے ڈگ پیا. یہ کیویں ہو سکتا ہے سرکار تے اوتھے سن تے ایتھے ہی آئے بیٹھے نے. آپ فرماندے نے چودھری غلام رسول پریشان نہیں ہونا پریشان نہیں ہونا ٹھیک ہے 5 وقت تھانوں اسی اوتھے نماز پڑھانے ہیں لیکن اتھوں دی نماز بھی اسی قضا کبھی نہیں کی تھی. سبحان اللہ اتھوں دی نماز بھی اسی قضا کبھی نہیں کی تھی. سجنا اور رب دے ولی انہاں دی نگاہاں ویکھ. اور ایک گل میری نظراں جو گزری ہے مولانا صاحب آپ دے کول پڑھدے سن غالباً مولانا محمد اشرف صاحب سن یا نام طالب علم دے میرے ذہن تے نہیں آ رہی ہے غالباً یہی نام آ رہی ہے. تے طلباء جدوں ظاہری گل ہے پڑھدے نے مدارس دے وچ پھر طلباء کئی قسم دے کئی ذہن والے ہوندے نے. توجہ میرے وال میں آخری گل پیا کرنا توجہ تذکرہ محدث اعظم دی آخری گل پیا کرنا. تے طالب علم تے کئی ذہن دے ہوندے نے. ایک طالب علم انہاں دے وچ ہوندا سی جیڑا کلاس دے وچوں بالکل جناب جی کند ذہن جے کول سبق نہیں سی یاد ہوندا تے طالب علم ہور او دے نال مذاقاں کردے سن. ایک دن طالب علم انہوں کہہ رہے ہوں بھئی یار تو اس طرح کر حضور محدث اعظم صاحب دے جڑے مندرسے دے وچ نا آپ نے سامنے ایک چھوٹی جی گیاری گھاس دی لئی ہوئی سی تے صبح صبح اتھے چل کے تے قدم رگڑدے سن. یہ بزرگاں دا طریقہ دے ٹھنڈک پہنچدی سی ذہن نو تے ذہن فریش ہوندا سی. طالب علم کہہ رہے ہو نا تو اس طرح کر یار جیڑا بندہ گھاس کھاوے نا تے ذہن اودا تیز ہو جاندا ہے. تو ہی نہیں کر تو گھاس کھا. انہیں کہ گھاس کھاواں. ایک دوسرا طالب علم بولے ہوا کہ ہاں گھاس کھانی لیکن ہی میں نہیں ہر ٹائم رات دے 3 بجے اٹھ کے نا تے جا کے تے ہاتھ نال نہیں پٹنی بلکہ ہی میں لیٹ کے تے منہ دے نال پٹ پٹ کے کھانی وہ گھاس تاں سبق یاد ہوندا ہے تے ذہن بھی تیز بندا ہے. سکے اچھا یار اگر ان دی گل ہے نا آج اس طرح ہی کریں گے. ہن ستا نہیں ہو طالب علم جاگدا رہیا بھی نیند آ گئی تے 3 بجے اٹھ نہیں سکاں گا. سردیاں دیا راتاں سن تے راتاں لمبیاں سن. بیٹھا رہیا جاگدا رہیا اپنے کمرے دے اندر تے کچھ پڑھدا جی میں 3 بجے نا ویکھیا ٹائم تے مکمل ہو گئے. ہن اٹھ کے گئے اٹھ کے تے جتھے آپ چلدے پھردے سن اس گھاس دے تے سیدھا ایویں جناب جی منہ بھرنے لیٹ کے ہاتھ ادھر ادھر پائے تے منہ دے نال او گھاس نو پٹ رہیا ہے. تے ادھروں سردار محدث اعظم رحمت اللہ تعالی علیہ آپ بھی دروازے دے وچ باہر نکلے وضو کرن واسطے جو تہجد پڑھنی سی. آپ جی باہر نکلے نا تے آپ نے ویکھیا کوئی طالب علم گھاس تے لیٹا ہے. آپ نے پوچھا کون ہے تے اٹھیا حضور میں ہی ہاں تھوڑا خادم. آپ نے فرمایا ادھر یہ آدھ رات دے ٹائم کی کرے ایسے گھاس تے. عرض کردا ہے حضور میں نو فلاں طالب علم آکھے جو 3 بجے اٹھ کے جڑا بندہ گھاس کھاوے او دا ذہن تیز ہو جانا ہے. آپ مسکرائے طالب علمی دور دے وچ جو گزرے تے آپ مسکرائے. آپ نے فرمایا اچھا گل انہاں ٹھیک کیتی ہے کمال کیتے تو آج اتھے اٹھے تا میرا دل خوش کر دیتے گھاس کھا کے آجا سینے نال لگ جا. سینے نال آپ نے لایا جدو چھوڑیا نا آپ نے فرمایا جا تو عالم دین صبح تو میرے نال بیٹھ کے پڑھاونا ہی. ایک نکاح فرمائی آپ نے عالم دین بنا چھڑیا. دوستا رب دے ولی دی نگاہ جڑا اثر رکھ دیا ہی نا اس دنیا کائنات دے جی نگاہ پھر جاوے تے دنیا کائنات نو بھی سر سبز تے شاداب کر چھڑ دیے. مولا کریم دین متین دی سمجھ عطا فرمائے. ٹائم